میرے حضور علیہ السلام دے غلاموں نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے زمانے دے اندر انہوں نے یہ پتا سی کہ کچھ لوگ آمن کے جڑے میرے صحابہ دی عزت نہیں کرن گے. میرے حضور علیہ السلام دے غلاموں وہ دو گروہ ایسے نے جڑے حضور علیہ السلام نو تے ماندے نے لیکن نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے فرامین نو انہاں دے حکماں نو نہیں ماندے. ایک گروہ ایسا ہے جڑا حضور علیہ السلام دا کلمہ تے پڑھدا ہے لیکن حضور علیہ السلام دا علم غیب نہیں ماندا. میرے حضور علیہ السلام دے غلاموں اے سنیو تانوں مبارک ہوئے. اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے کہ اسی حضور علیہ السلام نو نبی بھی ماننے ہاں تے انہاں دے فرامین انہاں دے حکم بھی ماننے ہاں. حضور علیہ السلام دا کلمہ بھی پڑھنے ہاں تے انہاں دا علم غیب بھی ماننے ہاں. میرے مسلک دے امام الشاہ امام احمد رضا خان فاضل بریلی دے تاجدار بولے تے آپ نے گل ہی مکا دیتی. آپ فرماندے نے انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان ہوں. ساڈے امام نے گل ہی مکا دیتی فرمایا انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان نہیں بولے.